أصحابه بسم الله الرحمن الرحيم ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا يا حبيب الله سارے حضرات پڑھ لیں درود پاک الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا مراد المصطفی یہ حسین अपना जो इमाम हुसैनी है अलहमद के अपना जो इमाम हुसैनी है नस्लों से شبیر کے سجدے سے ممبر بھی حسینی ہے رونے کے محفل
خطیب اہل سنت جناب حضرت علامہ مولانا احسان اللہ باروی صاحب و دیگر مقتدر محتشم ذی وقار ذی احترام علماء کرام معززین شہر معززین علاقہ برادران اسلام برادران طریقت برادران محبت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میرا خیال ہے سلام پڑھیے تو اسلام کا جواب بھی کوئی نہیں وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ دس محرم نو اتنا ایک جواب تے قبرستان وچ بھی آ جاندا ہے میں پھر سلام دین لگا تو میرے پتا چلنا چاہیے تھی کتنے لوگ بقید حیات ہو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ماشاء اللہ تو سارے ہی دین اللہ اکبر دوستان محترم آج بھی ایک خوبصورت محفل آج کا ایک خوبصورت جلسہ اج کا یہ نور بدامہ پروگرام شہزادہ گلگوں کبا راقب دوش مصطفیٰ نور دیدہ فاطمہ الزہرا سید الشہداء جناب سیدنا امام عالی مقام امام عرش مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آپ کے جملہ آبان و انصار کی خدمت اقدس کے اندر عقیدت میں پھل پیش کرنے واسطے ہدیہ عقیدت پیش کرنے واسطے انہیں کار پذیر ہے میں اپنے تمام دوستوں جنہوں نے آج دے اس خوبصورت جلسے دے انعقاد دے اندر دامیں درہمیں قدمیں سخنیں جس اعتبار نال بھی حصہ لے میں سب سے واسطے دعا کرنا کہ اللہ کریم میرے سارے دوستوں کی اس کاوش کو اللہ پاک اپنی بارگاہ وچ قبول فرمائے آمین حضرات محترم کسی بھی شخصیت کی تعمیر کے اندر چار عناصر بنیادی کردار ادا کرتے ہیں سب سے پہلے کسی شخصیت کو ویکھنا ہوئے تو اُدی شخصیت کے اندر جڑی چیز بہت بنیادی حیثیت رکھتی ہے وہ یہ ہے کہ اس کے جینز کیسے ہیں اس کی رگاں میں دوڑن والا خون کیسا ہے خاندانی پس منظر کی ہے ماں کیسی ہے باپ کیسے نانا کیسے آبا و اجداد کیسے سب تو پہلے یہ دیکھا جائے گا کہ اس شخصیت دیا رگا دے وچ دوڑن والا خون کیسے دوسرے نمبر تے کسی بھی شخصیت کی تعمیر کے اندر ماحول بنیادی کردار ادا کر دے جس قسم کا ماحول بچے نو ملے گا اسی ماحول کے اندر بچہ ڈھل جائے گا اگر پنجابی بولن والا ماحول ملے گا تو بچہ پنجابی بولے گا اگر فارسی بولن والا ماحول ملے گا تو بچہ فارسی بولے گا اگر پشتو بولن والا ماحول ملے گا تو بچہ پشتو بولے گا جس قسم کا ماحول ملے گا بچہ اسی ثقافت کا پابند ہو جائے گا انہیں ہی رسومات کا پابند ہو جائے گا اور وہی ثقافت کا اثر اپنی شخصیت کے اندر لوے گا اور دوستان محترم تیسری چیز جیڑی کسی بھی شخصیت کی تعمیر کے اندر بنیادی کردار ادا کر دیے وہ یہ ہے کہ جدوں گھر کے ماحول تو بچہ باہر نکلتا ہے تو اس کو اساتذہ کیسے ملے اگر اساتذہ روشن خیال اور بالغ نظر اور اپنے فکر کے اندر پختہ لوگ ہون تو پھر شاگرد پہ بھی وہی اثرات ہون گے لیکن اگر اساتذہ کے نام اخلاق باقی کا شکار ہون فحاشی گڑیانی کے ماحول دے وچ رہن والے لوگ ہون تے پھر بچے بھی گانے گان والے اور فلماں ویکھن والے بچے پیدا ہوندے ہیں حضرات محترم استاد کا بڑا بنیادی کردار ہے کسی بھی شخصیت کی تعمیر کے اندر اور چوتھے نمبر تے کسی شخصیت کی تعمیر کے اندر یہ چیز میٹر کرتی ہے کہ اس نے جڑا سلیبس پڑھیا ہے وہ سلیبس کیسا ہے اگر سلیبس سالے ہوئے بچہ سالے ہوئے گا اور اگر سلیبس
कभी सिलेबस पढ़ने मिल जाए, सिलेबस में यारी ना हो, निसाब में यारी ना हो, बच्चे की शख्सियत गड़बड़ हो जाएगी, उसकी शख्सियत डैमेज हो जाएगी, उसकी शख्सियत खत्म हो जाएगी। हजरात मोहतरम, अगर इन चार चीजों को सामने रख के इमाम आदि मकाम रदी अल्लाह तआला अन्हु दी शख्सियत को देखा जाए, तो इमाम आदि मकाम को अगर ये देखा जाए कि आप दी रगा भी दौड़न वाला खून कैसे है, हजरात हुसैन दी रगा विच रसूल दा खून दौड़ता है, फातिमा ज़हरा दा खून हुसैन करीम दी रगा दे अंदर दौड़ता है, अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु दा खून हुसैन दी रगा दे अंदर दौड़ता है, कायनात के अंदर इस्तु शुस्ता, इस्तु नफीस, इस्तु मतीन, इस्तु खूबसूरत, इस्तु ज्यादा खुशबूदार खून और केड़ा होवेगा जेड़ा हुसैन दी रगा भी दौड़ता है। हजरात मोहतरम, फिर उस तो बाद अगर माहौल देखो तो इमाम आदि मकाम वो शख्सियत ने जिन्होंने आंदिया ना ली कायनात विच उना पैर जदों जमीन ते रखे तहलीले दुनिया ते कदम रखे ते जेड़ी गोद सब तो पहले नसीब हुई वो फातिमा ज़हरा दी गोद। दोस्ताने मोहतरम, इतनी वड्डी हस्ती, इतनी वड्डी फातिमा शख्सियत मैदान माशर होगा, अंबियाए किराम मौजूद होंगे, सिद्दीकीन मौजूद होंगे, सालेहीन मौजूद होंगे, शुहदा मौजूद होंगे, पूरी दी पूरी इंसानियत मौजूद होगी, जन्नत ही जन्नत दे विच जाएंगे, जिस वक्त जनाबे सैयदा फातिमा ज़हरा दीवारी आवेगी ऐलान होगा, मजमाए माशर दे अंदर ऐलान होगा, अहले माशर अपनी निगाहों को झुका लो, मुहम्मद मुस्तफा की बेटी फातिमा ज़हरा की सवारी जन्नत जा रही है। हजरात, उत्थे ते किसी नजर दे बहकण दा इमकान नहीं, किसी दिल की ओलीदगी का इमकान नहीं, किसी दिल के खराब होने का इमकान नहीं, किसी नीयत के अंदर गड़बड़ आने का इमकान नहीं, फिर एक ही वजह कि मजमाए माशर के अंदर तमाम इंसानियत को मुखातब करके किया जा रहे हैं, लोगों निगाह झुका लो, मोहम्मद मुस्तफा की बेटी फातिमा की सवारी जन्नत जा रही है। मकाम दसना मकसूद, शरफ दसना मकसूद है, इज्जत दसना मकसूद है, इफ्फत दसना मकसूद है, बुलंदी दसना मकसूद है, रिफात दसना मकसूद है। हजरत मोहतरम, इमाम हुसैन रजी अल्लाह तआला अन्हु आपको माहौल मिलिया फातिमा ज़हरा की गोद, इमाम हुसैन को माहौल मिलिया नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम की गोद, सुभान अल्लाह सुभान अल्लाह, जिस हस्ती के पैर लगन वाली मिट्टी, उलामा फरमाते ने जेड़ी मिट्टी ने रसूलुल्लाह के कदम चूमे ने, ओ मिट्टी काबे दीआं दीवारां नालों अफज़ल है, ओ मिट्टी बैतुल महमूद नालों अफज़ल है, ओ मिट्टी अरशे उला नालों अफज़ल है। ओ यारो, जिस हस्ती के कदम चूमन वाली मिट्टी का ए मकाम होवे, उस हस्ती की गोद के अंदर खेडन वाले हुसैन का मकाम की होवेगा। प्यार वाले कहने मदीने दी मिट्टी, मदीने दी मिट्टी ए हमसे मिट्टी, उनाहु तुम पुछवन के जिनावन के मिट्टी, मदीने दी मिट्टी, मदीने हुसैन की गल पे करना, हुसैन नबी करीम की गोद के अंदर भी खेले है, हुसैन नबी करीम के कन्या से भी खेले है, हुसैन नबी करीम के सीने मुबारक ने भी खेलिया है, सीने मुस्तफा थे हुसैन खेल रहे, सुभान अल्लाह सुभान अल्लाह, इतना मुकद्दस माहौल, इतना मुकद्दस माहौल, इतना मुकद्दस माहौल,
कोई गुलाबा विच जिंदगी गुजारे ना उसनू भी शर्फ नसीब नहीं। हजरात मोहतरम कोई मोदीए दी माला ते भी वक्त गुजारे ना ते उसनू भी शर्फ नसीब नहीं जो इमाम आली मकाम नसीब है कि नबी करीम दे सीने ते खेल रहे हैं। दौड़दे दौड़दे आए نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حسین کو پکڑیا بازوں کو پکڑ کے اوپر کیتا فرمایا اور میرے بیٹے نیڑے آ اور میرے بیٹے نیڑے آ اور میرے بیٹے قریب آ حسین چڑھتے گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے سینے مبارک تک چڑھ گئے نبی کریم امام علی مقام چوس رہے نے حسین دے بوندے وچ رکھ کے حسین قریب نال پیار کر رہے نے حسین دے بوسے لے رہے نے میرے دوستو زمانہ ترس دے ہائے کاش کہ مینوں جالیاں دا بوسا دین دی سعادت نصیب ہو جائے میرے دوستو زمانہ ترس دے کہ میں جالیاں نوں بوسا دیاں حسین نوں بوسے دے حسین نوں بوسے دے بھی ماحول فاطمہ زہرا دی گود دے اندر نے یا پت ملا رہی ہیں نال قرآن سنا رہی ہیں حسین دی رگاں دے اندر جتھے جتھے فاطمہ دا دودھ گئے نال ہی قرآن وی سرایت کرتا چلا گیا تاں ہی تو حسین تے قرآن دی یاری بڑی پیڑی ہے حسین مدینے دے اندر ہے تے قرآن دے نال ہے حسین مکے دے اندر ہے تے قرآن دے نال ہے حسین کربلا دے رستیاں وچ تے قرآن دے نال ہے حسین کربلا دی تقدیریں تے آیا تے قرآن دے نال ہے حسین نے لاشوں اٹھائیاں نے تے حسین قرآن دے نال ہے حسین لا تھڑ کربلا دی تقدیریں تے پیا ہوئے سر نیڑے دی نوک تے بے حسین پھر بھی قرآن دے نال ہے یہ ماحول کا شرف ہے ماحول اتنا اچھا ملیا علی بن مرتضیٰ دے کنیا دے کھیل دے تے اوتھے بھی قران دی تلاوت نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی گود دے اندر نہ تو قران دی تلاوت فاطمہ زہرا دی گود وچ نہ تو قران پاک دی تلاوت حضرات ماحول ایسا ملیا پیر سے نمبر تے اساتذہ دا واسطے بھی امام علی مقام نو کسے دور دے ادارے میں جان دی لوڑ نہیں پئی اللہ کریم نے حسین دے واسطے جڑے اساتذہ عطا فرمائے ایک استاد نبیاں دے سردار نے دوجے استاد ولیاں دے سردار نے تیسرے استاد جنت دی عورتاں دی سردار سیدہ فاطمہ زہرا نے اتنے باکردار اساتذہ اتنے باکردار اساتذہ جس کو ملن اودے وچ حسن کیوں نہیں ہوے گا اودے اندر جمال کیوں نہیں ہوے گا اس کے اندر بیوٹی کیوں نہیں ہوے گی اس کے اندر اٹریکشن کیوں نہیں ہوے گی اس کے اندر جاذبیت کیوں نہیں ہوے گی حضرات محترم چوتھے نمبر تھے امام حسین نے سلیبس پڑھیا ایسا سلیبس پڑھیا جڑا کسی محقق نے سیٹ نہیں کیتا کسی مدقق نے سیٹ نہیں کیتا کسی محدث نے سیٹ نہیں کیتا کسی مفسر نے سیٹ نہیں کیتا کسی سکالر نے سیٹ نہیں کیتا کسی دانشور نے سیٹ نہیں کیتا بلکہ امام حسین نے سلیبس پڑھیا ہے جڑا اللہ کریم نے اپنے حبیب دے سینے تے نازل فرمائے ہیں جڑا تعارف رب العزت نے اس طرح فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ وہ بلند رتبہ کتاب ہے جدے وچ شک دی جگہ کوئی نہیں شک دی گنجائش کوئی نہیں حضرات محترم میری وجہ کہ امام علی مقام نے شک والی کتاب نہیں پڑھی یقین والی کتاب پڑھی ہے امام حسین زندگی دی جس منزل تے بھی ویکھو گے امام منزل یقین تے ہی نظر آن گے دوستانی محترم وقت آ گیا وقت آ گیا انہاں چواں چیزاں نے تعمیر شخصیت کی تھی تعمیر کردار ہو گئی تعمیر کردار ہون تو بعد پھر شخصیت دی اصل نمود اصل نقشہ اصل کامیابی اصل کامرانی اصل شخصیت دا قد کاٹ اصل شخصیت دا وقار اس وقت پتا چل رہے جس وقت تو مارز امتحان بھی اترے جس وقت مال دے امتحان وچ اترے گا پھر پتہ چلے گا تسی بھی اپنے بچیاں نوں کہندے ہو ہاں بیٹا امتحان آ گئے
हुण पता चलेगा तू कितनी किताबा पढ़िया, तू डिवीजन संजीदा होके पढ़ता रहा के नहीं पढ़ता रहा, तू कितनी तवज्जो दीती है, तू कितनी रातां जागे है। हज़रात मोहतरम, काल मैदान जिस वक्त सजदे ने, जिस वक्त मुकाबले दे इम्तिहान होंदे ने, उस वक्त पता चलता है शख्सियत दा कद काठ कितने। इमामी आली मकाम के इम्तिहान आ गया, दो मुहर्रम नु करबला दी तत्ती रेत ते जाके डेरा ला लिया, सत मुहर्रम नु पानी बंद हो गया। इमामी आली मकाम आप दी शख्सियत प्यासी, हजरत शहजादा अली असगर प्यासे ने, हजरत सैयदा सकीना प्यासिया ने, ओनो मोहम्मद प्यासे ने, अली अकबर प्यासे ने, इमाम ज़ैनुल आबिदीन प्यासे ने। एक दिन की प्यास नहीं, दो दिन की प्यास नहीं, तीन दिन की प्यास है। हजरत गल कर लेनी बड़ी सौखी है, लेकिन निभाना बड़ा औखा है। रमजान गुजरे है ना, 16 घंटिया का रोजा, सवेरे 2 पराठे खा के रोजा रखना, दिहाड़ी 3 दफा गुसल करना, शामी इस तरह दिल करे इतना पानी का हुए मैं पूरे का पूरा कल्ला ही पी जावा। मेरे दोस्तों वो भी गोश्त पोस्ट के लोग सन, गोश्त पोस्ट के बने हुए सन, लेकिन फर्क यह है कि मैं ते तू आम लोग हां, उन्हां दीयां रगां विच खूने रसूल सी। तीन दिन दे प्यासे, घर में कोई बच्चा थोड़े बीमार हो जाए तो दसो वो कला तकलीफ महसूस करता है, मां बकरी तकलीफ दे अंदर, आप बकरा तकलीफ दे अंदर, भैन भाई बकरे तकलीफ दे अंदर, सारा कबीला तकलीफ दे अंदर होता है। इमामी आली मकाम ने कलिया तकलीफ बर्दाश्त नहीं की थी। हजरत सैयदना अली असगर की प्यास पूरे खानदान ने बर्दाश्त की थी, और इमामी आली मकाम ने पूरे खानदान की प्यास अपनी रात ने बर्दाश्त की थी। मेरे दोस्तों, कोई मुहक्किक, कोई मुदक्किक, कोई मुहद्दिस, कोई मुफस्सिर, कोई मुअर्रिख, कोई अदीब, कोई किताब लिखने वाला ये नहीं आखेगा कि इमामी आली मकाम ने हाय की थी होवे, उफ की थी होवे, अफसोस के कलमे बोले होन, इमामी आली मकाम ने बेसब्री भी खाई होवे। हजरात मोहतरम, सारी दुनिया जिंदाबाद। हजरत ना समझना कि इमाम हुसैन कर कोई नहीं सुन सकते, अगर इमाम आली मकाम करामत दिखाना चाहते थे बहुत बड़ा, बहुत बड़ी करामत दिखा सकते सन। हजरत आओ कुरान का हवाला पेश करना, जनाब मरियम सलामुल्लाह अलैहा, ईसा अलैहि सलाम की विलादत का वक्त हो गया, अलैहदी दे अंदर चलियां गईयां, लोग की आखन गए शादी की होई कोई नहीं, बेटा किस लेके आ गई है, भूख लगी प्यास लग गई, जनाब मरियम ने हाथ उठा दिते, या अल्लाह मैनू भूख लगी है, मैनू प्यास लगी है, मेरे खावन का इंतजाम कर, मेरे पीवन का इंतजाम कर। अल्लाह रब्बुल इज्जत ने इरशाद फरमाया, फरमाया वो हूं जी मरियम, मैं तेरे सामने सुखा मुंडे ना खजूर का, इन हाथ पा, हाथ पा के हिलाना तेरा कम है, सब सब शादाब कर देना मेरा कम है। जनाबे मरियम ने हाथ पाया, खजूर दे मुंड नु हिलाया, फौरन शाखा निकलिया, डोके लग गए, खजूर पक गईया, मरियम की ठोली भी डिगनिया शुरू हो गईया, नाल पानी का चश्मा जारी हो गया। अल्लाह के मोहतरम सल्लल्लाहु बारकी सब कुछ पूछो, मौलाना ये क्या है, कुरान का ये हवाला है और इसको बिल्कुल अकायद की रोशनी में, इल्मे कलाम की रोशनी में इसको क्या कहा जाएगा। इस उलमा के अंदर एक करामत है हजरत मरियम,
ایک ہی سارے والوں ایک ہی جناب مریم سلام اللہ علیہا دی کرامت ہے حضرات محترم مریم نے کربلا دی تقدیر ہے تے ایک بندہ صاحب کرامت نے پورا خاندان صاحب کرامت ہے امام حسین صاحب کرامت نے حضرت امام زین العابدین صاحب کرامت نے علی اکبر صاحب کرامت نے شہزادہ قاسم صاحب کرامت نے اولو محمد صاحب کرامت نے حضرت شیخ بانو صاحب کرامت نے سارا خاندان صاحب کرامت ہے اگر امام علی مقام ہاتھ اٹھا دیں دے عرض کر دے یا اللہ میں نو پانی چاہیے حضرات محترم لیکن اگر ہاتھ اٹھا دیں پانی تے مل جانا بعد وچ آن والا محرک کی بیان کرتا قلعے علی مسجد والے جلسہ کرتے تھے سجیب کی بیان کرتا وہ لوگوں گھر تے بڑا بڑا سی شخصیت تے بڑی بڑی سی تربیت تے بہت بڑی ہستیاں نے کیتی سی رنگ تے بڑا چڑھایا سی لیکن ایک گل پتا چلی کہ یار بڑے بڑے تو بڑا بندہ بھی ہوئے اے پوپتاس بڑی بلا ہے اے بندے نوں ڈائی نہیں ویکو نا کتنا بڑا سی حسین بلا خر پیاس نے ڈھا لیا بیٹے کو پیاسے زندگیاں ویک کے فٹ نہیں نہ رہ سکے دعا کر رہی نا حسین فٹ رہ گئے نا حضرات محترم کرامت سے زمانہ ویک رہتا لیکن دنیا پتہ نہیں کس کس انداز کے اندر تبصرے کر دی لیکن آج امام عالی مقام نے جس طرح صدر وکھایا جس طرح سبات وکھایا جس طرح استقلال وکھایا جس طرح درود وکھائی جس طرح مآب نے وکھائی جس طرح اللہ کریم کے توکل وکھایا آج ساری دنیا بھی کہہ رہی ہے حسین زندہ باد حسین زندہ باد ضمیر بولے حسین اور تمہیں اس کا شعور نہیں تمہیں شعور نہیں تم سمجھ نہیں سکتے انسان سوچی پہ گیا زندہ بھی اینڈ پہ پھر اصل سمجھ کیوں نہیں سکتے تو یار تیرے شعور دا جاگ گیا تیرا شعور ہے صرف جاگ تے حسین بن گیا ہن سمندر وچ فنا ہو کے سمندر سبحان اللہ تے
ਦੇ ਜੱਗਾਂ ਵਿੱਚ ਕਦੇ ਸਮੁੰਦਰ ਨਹੀਂ ਪਾਏ ਜਾ ਸਕਦੇ। ਜੱਗਾਂ ਵਿੱਚ ਕਦੇ ਸਮੁੰਦਰ ਪਾਏ ਜਾ ਸਕਦੇ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਮੁਹਤਰਮ ਮੈਂ ਅਸਰ ਕਰਨੇ ਆ करामत अगर इमामे आदि मकाम विखा दें दे, पानी ते मिल जाता लेकिन राय कुछ होर बनती बयानिया कुछ होर बनता नैरेटिव कुछ होर बनता लोगों का ख्याल कुछ होर बनता अज समाना समाने का वड्डे तो वड्डा बंदा भी कह रहे हुसैन तेरे ते सलाम हुसैन तेरे ते सलाम हुसैन तेरे ते सलाम होवे। नमाज के अंदर भी जिस वक्त बैठते हो बड़े इत्मीनान नाल बड़े सुकून नाल पढ़ते हो اللهم صل على محمد وعلى آل محمد یا اللہ محمد تے آل محمد تے درود بھیج دو سو قد بندے دا سیر نہیں جھکدا کہ نبی پاک نے کوئی اقربا پروری کر دے ہویا اپنی بچیاں تے درود پڑھوایا ہے حضرات محترم اس وقت بندے دا دل مطمئن ہوندا ہے اے صرف اقربا دی وجہ تو درود نہیں پڑھوایا جا رہا اے میرٹ تے وی جنہاں تے درود پڑھیا جا رہا بے شک سبحان اللہ اے میرٹ تے جنہاں تے درود پڑھیا جا رہا ہے خوف دی نماز دے اندر قدب دی نماز دے اندر ابدال دی نماز دے اندر اوتاد دی نماز دے اندر ہر بندے دی نماز دا حصہ بنا دیتا کہ نماز خوف ہے کہ محمد دے نال نال آل محمد دے وی درود پڑھ سبحان اللہ حضرات محترم اگر امام عالی مقام رضی اللہ تعالی عنہ کرامت وکھانا چاہندے تے زمین حسین دی مرید سی توجہ ہے میرے دوست زمین امام حسین دی مرید سی آسمان امام حسین دا مرید سی بدل امام حسین دا مرید سن زمین امام حسین دی مرید سی سب کچھ زمین دے سینے تھے راوی زمین دے سینے تھے چناب زمین دے سینے تھے جہلم زمین دے سینے تھے نیل زمین دے سینے تھے موجود ہے حضرات محترم سمندر زمین دے سینے تھے پانی زمین دے سینے تھے بھی موجود ہے زمین دے اندر بھی موجود ہے زمین امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی مرید سی اور اس سے قرآن دی دلیل سنو اٹکل پچو نہیں اندازہ نہیں تخمینہ نہیں اللہ کریم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا فرمایا والا قد كتبنا في الزبور من بعد الذكر ان الله يرث عبادي الصالحون والا قد كتبنا یقینا ہم نے یہ بات لکھ دی تھی ذکر کے بعد زبور میں لکھ دی تھی اور کیا لکھا تھا ان العبد یرثھا عبادی الصالحون کہ اس زمین دے وارث اللہ دے نیک بندے نے مجھے بتائیے حسین نیک ہے کہ نہیں حسین نیک ہے کہ نہیں حضرات محترم حسین دے در دی خیرات لے کے لوگ نیک بن دے حسین کریم سے ضرور پڑھ کے لوگ نیک بن لیں امام حسین سے لوگ سلام پڑھ کے نیک بن لیں اگر عام نیکا نشان ہے وہ کہ زمین دے وارث نے حسین بدل جاولا زمین دے وارث نے اگر زمین کو ٹھوکر مار دیں دے حضرات محترم کی چشمہ نہیں کئی چشمے جاری ہو جان دے اور اس تے ایک حوالہ مزید سنو تہاڈا ایمان ہی تازہ ہو جائے مزید تازہ ہو جائے حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رضی اللہ تعالی عنہ ایک بڑھیا نے زمین دا ٹکڑا پیش کیتا ہدیہ کیتا باپ دی بڑھیا فوت ہو گئی زمین دے وارث جاگ پئے انہوں نے آکھیا بابے نے ساری زمین تے قبضہ کیتے ہیں قاضی دی عدالت دے اندر کیس کر دیتا قاضی نے بابا فرید کو طلب کر لیا حضرت بابا صاحب عدالت دے اندر چلے گئے بابا جی تسی زمین تے قبضہ کیتے فرمایا فقیراں دا کیڑا کام ہے لوگاں دی زمیناں تے ناجائز قبضے کرن مائی ہدیہ کر گئی سی تحفہ دے گئی سی ہبہ کر گئی سی فریق مصالح بولیا قاضی صاحب اگر گواہ پیش ہو جان تے اسی چپ کر جاتے ہیں قاضی بولیا بابا جی گواہ پیش کرو آپ نے فرمایا گواہ تو اس بندہ کولے کوئی نہیں سی میں گواہ کتھو پیش کرا ہاں قاضی صاحب اگر مجبور کر دیو گواہ تے میرے کولے کوئی نہیں یہ زیادہ مجبور کرو گے چلو چل کے زمین کو کچھ لینے زمین کی دیئے سبحان اللہ
فریق مخالف بولیا انہاں کہ فقیر پریشر پان واسطے نفسیاتی حملہ کردے پریشر پان واسطے بندے نوں مرعوب کرن واسطے بڑی گلاں کردے قاضی صاحب چلو چلنے آں کدی زمیناں وی بولیاں نوں حضرات محترم چشم فلک نے مندر ویکھیا قاضی صاحب جا رہے ہیں فریق مخالف بھی جا رہے ہیں بابا صاحب بھی درود پڑھنے جا رہے ہیں زمین دے ٹکڑے تے پہنچے آپ نے فرمایا قاضی صاحب میں تے نہیں بولاں گا قاضی صاحب تسی آپ زمین کو پوچھ لو قاضی کہندا زمین لفظ کی دیے زمین دے چپے چپے وچ آواز آ رہی سی میں فریدیاں میں فریدیاں میں فریدیاں میں فریدیاں اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید فرید یا فرید فرید یا فرید فرید یا فرید فرید یا فرید زمین نو بلا لینا اے حسین دا کام نہیں اے تے حسین دے غلاماں دا کام لو ایک حوالہ اور سماعت فرما حضرت بہاؤدین نقشبند رحمت اللہ تعالی سلسلہ نقشبندیہ دے پیشوا بہاؤدین نقشبند تشریف فرما نے بنا گیا اس نے کہا حضور بڑا ہی عرصہ ہو گیا مقامی نصب دے اندر علاقہ نصب دے اندر بارش نہیں ہوئی مہربانی کرو دعا فرما دیو آپ فرمان لگے اچھا تو اب ہم بخارا سے بارش کو ادھر پھینک دیتے ہیں سبحان اللہ اسی توجہ نہیں فرمائی سبحان اللہ ہم بخارا سے بارش کو نصب میں بھیج دیتے ہیں کون ہے بہاؤدی نقشبند کون ہے حضرات محترم اگر شناخت پوچھو حسین دے دم دا گدا ہے سبحان اللہ حسین دے دم دا گدا ہے حسین پاک دے دروازے تو چوکھن چوکھن تو خیرات پا کے ولی بنے خیرات پا کے ولی بنے یار اے پانی لیانا تے پانی لے جانا تے پانی دا اہتمام کرنا اے تے امام حسین دے غلاماں دا کام ہے حسین دا مرتبہ تے بہت بڑا ہے امام علی مقام دا مرتبہ بہت بڑا بہاؤدین نقشبندی ہو رہی گل سن لو گل پکی ہو جائے مزید بے مفہوم وعدے ہو جائے تاکہ اے جنہ لوگاں نے امام حسین نو مریل بکری جنگل دی بنا کے پیش کر دینا کہ امام حسین کوئی مریل جی بکری سی تے چیتے اتے پہ گئے تھے امام حسین دا کک نہ چھڑیا حضرات محترم امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا دا بیٹا سی اور امام علی مقام نقد کاٹ سات آسمان تو بلند بہاؤدین نقشبند نے بیٹھے سن بندہ کہنے لگا وہ پہلے زمانے میں تے بڑے ولی ہوندے سن تے کرام کا ظہور ہوندا سی تے ہن تے کدی کدی شاہ صاحب کو ولی نظر آندا ہے آپ نے فرمایا اجے ولی موجود نے جے او نہر دے پانی نو اکھن نہ الٹا چلنا شروع کر دے تے چلنا شروع کر دے تے حضرت بہاؤدین بولن دی دیر سی زبان تو لفظ نکلے نہر دا پانی پہلے اس طرح جا رہا سی تے اس طرح جانا شروع سبحان اللہ میں پوچھنا چاہتا ہوں میں پوچھنا چاہتا ہوں یہ حسین کے در سے خیرات دینے والا بندہ ہے بہاؤدین نقشبند یہ حسین کے در کا سواری ہے بہاؤدین نقشبند یہ حسین کے در کا خیرات دینے والا ہے بہاؤدین نقشبند اور یار جنہوں نے منگتیاں دیے شان ہے اس بادشاہ کی شان کی ہوگی ایک قرآن کا حوالہ مدید سنو اصحاب کاف وار بھی سو گئے سورج نے اپنے حکم دے دیتا فرمایا وتر الشمس اذا طلعت تداور من كفهم ذات اليمين واذا غربت تقرضهم ذات الشمال اللہ کریم نے سورج نو حکم دے دیتا سورج میرے ولی سو گئے وار وچ تے انہاں تے دھوپ نہیں آنی چاہیے سبحان اللہ غروب دے وقت ذرا کھبے پاس ہو کے لنگیا کر 309 سال تک 309 سال تک سورج میری تے تیری زمین تو 10 لاکھ گنا بڑا سورج
अल्लाह करीब ने उदा मदार बदल दिता, रूटीन बदल दी, उदा मकसद बदल दिता। मेरे दोस्तों असाबे काब दे वास्ते 309 साल तक सूरज का मदार बदलिया जा सकता है, इमाम हुसैन दे वास्ते पानी दे एक नहीं कई चश्मे भी जारी हो सकते ने, पर उथे माजरा हो सी इथे माजरा हो रहे। हुसैन जमीन हुसैन की मुरीद सी, आसमान हुसैन का मुरीद सी, बदल मुरीद सन, वो बेचारे सारे तड़पते ही रहे। हुसैन काश तकदीर दिया जंजीर कोई ढिलियां होन ते असीं आज़ादी दे। बड़ी खूबसूरत गल की अदीब रायपुरी ने, उसने कहा लोग कहते ना हुसैन प्यासे सन ते नहरे फुला का पानी गुजरता रहा। हजरात इस तरह नहीं, गल इस तरह नहीं, नहरे फरात का पानी अड्डिया चुक के वेखता रहा। हुसैन इशारा करे तो मैं आवां, नहरे फरात का पानी प्यासा ही गुजरता रहा। काश मौका मिले, काश हुसैन इशारा करे, काश तकलीफ दिया जंजीर ढिलियां ते मैं दौड़ता दौड़ता जावा इमाम हुसैन दे कदम भी चूमा ते उहदे लबां दे बोसे भी लवां। अदीब रायपुरी कहंदे आया न हो गए सदा उस्मान शबाब रेत पर, आया न हो गए सदा उस्मान शबाब रेत पर, जंजीर तकदीर दिया जंजीर नहीं पाबंद, बदल तकदीर दिया जंजीर के पाबंद, जंजीर ने पाबंद ने जमीन की नजर तकदीर दिया जंजीर देवे, हुसैन करीम की नजर लोहे महफूज दिया तहरीर देवे। इमाम हुसैन की नजर लोहे महफूज के फैसले से, मालिक ने लिखे हुसैन को जान लेना, मैं उसके फैसले से इकराम की सच पा। और यह भी गल हो सकता है बाद किसी समझना होने, शबे बरात का मौका हजरत मुजद्दद अल-फिसानी बीबी कहने लगी हुजूर पता नहीं अज राती कितने लोगों के नाम कटे जाने ने, ते फरमाया उहदे बारे च की ख्याल है जिहड़ा अपनी अखां दे सामने पिया वेखदा उहदा नाम कटिया जा रहा है। मुजद्दद अल-फिसानी कौन है? भैया हुसैन दे दर दा गदाई है, हुसैन करीम दे दर दा गदाई है। इमाम अब्दुल वहाब शारानी रहमतुल्लाह तआला ने फरमाया बंदा ए मोमिन दा दिल बिल्कुल लोए महफूज दे सामने, बिल्कुल लोए महफूज दे सामने होंदा है। अगर दिल साफ हो जाए, मुजल्ला हो जाए, मुजक्का हो जाए, साफ हो जाए, ते फिर इहदे विचों लोए महफूज दीआं तहरीरां इस तरह पढ़ियां जा सकदियां जिस तरह शीशे दे सामने किताब करिए ते उहदे अक्स नजर आ जांदे। लिकुल शैइन सकालतुन मसकालतुल कलबे लिकुल्लाह,
ہر چیز نو صاف کرن دا اکال ہے اور دل نو صاف کرن دا آلہ اللہ کریم دا بھی کرے حضرات محترم امام حسین رضی اللہ تعالیٰ نو دا کمیں میرے تے تیرے دل تے پھیلا سکتے ہیں امام علی مقام دا آئینہ دل صاف ہے امام علی مقام لوہے محفوظ دے تحریرہ دے پڑھن والے کوئی آپ توڑ دیا کتاباں دا محقق کوئی دعوی کو محمدیہ غوثیہ بھیرا شریف دیا کتاباں دا محقق کوئی پنجاب یونیورسٹی دیا کتاباں دا محقق حسین تیری آمد و سلام حسین لوئے محفوظ دیا تحریرا دا محقق رب دے فیصلے پڑھ لے سن مالک امتحان لینا چاہتا ہے ٹھیک ہے مالک جو ہے تو امتحان لینا چاہتا ہے تو امتحان دین واسطے میں تیار ہوں میں سے قرآن بھی چکل موجود ہیں یمح اللہ ما یشاء و یثبت اللہ کریم جسے چاہتا ہے لکھ دیتا ہے جسے چاہتا ہے مٹا دیتا ہے اللہ کریم جسے چاہتا ہے لکھ دیتا ہے جسے چاہتا ہے مٹا دیتا ہے میں لکھتا ہوں پھر مٹا دیتا ہوں آپ لکھتے ہیں پھر مٹا دیتے ہیں بھئی میرا اور آپ کا لکھنا یہ غلطی کی وجہ سے ہوتا ہے غلط لکھا گیا تھا پھر مٹا دیا گیا اللہ کریم کا لکھنا یہ غلطی کی وجہ سے نہیں ہوتا کچھ لکھا تھا پھر کسی نے ہاتھ اٹھا دیے اس نے وہ مٹا کے نیا لکھ دیا غوث پاک دی دعا نال تقدیراں بدل جاندیاں نے غوث پاک دی دعا نال تقدیراں بدل جاندیاں نے تے غوث پاک امام حسین دے بیٹے نے اگر غوث پاک دی دعا نال تقدیر بدل سکتی ہے تے امام حسین دی دعا نال بھی تقدیر بدل سکتی ہے لیکن امام حسین تقدیر بدلن واسطے نہیں سن آئے تقدیر نو تسلیم کرن واسطے آئے سن اور حضرات ایک چیز خاص عرض کرنا چاہنا وہ یہ ہے کہ زمانہ تے پیاس ویکھ رہے سی لیکن امام عالی مقام جوں جوں او گھڑیاں او وقت قریب ہو رہا سی تے اشتیاق ودتا جا رہا سی پیاس ودتی جا رہی سی پانی دی پیاس نہیں پانی دی پیاس نہیں او پیاس دی ودتی سی جیڑی میرے آقا نے ارشاد فرمایا شہید جس وقت شہید ہوندا ہے شہید جس وقت شہید ہوندا ہے اللہ کریم اپنے جمال مطلق دے پردے اٹھا کے اس کو اپنا دیدار عطا فرمایا اے پیاس ودتی جا رہی سی اشتیاق ودتا جا رہا سی پر حضرات محترم سارے شہیداں دی گل برابر تے نہیں نا سارے شہیداں دی برابر گل برابر گل نہیں ایک صحابی ہے او اگر جو دی مٹھ خرچ کرے جو دا مٹھ تے غیر صحابی بہت پہاڑ جتنا سونا خرچ کرے تے پھر بھی او بندہ غیر صحابی جڑا صحابی دے درجے نو صحابی دے درجے نو نہیں پا سکدا کیوں الطاف صحابی تے زیادہ اکرام صحابی تے زیادہ مہربانیاں صحابی تے زیادہ ہدایات صحابی تے زیادہ اس واسطے کہ اونیاں اکھاں دیاں خودنیاں وچ جمال مصطفیٰ دے نظارے موجود نے جمال مصطفیٰ دے نظارے موجود نے حضرت محترم اس واسطے اس دا مقام زیادہ غیر صحابی بہت پہاڑ کتنا سونا خط کر دے لیکن اس کو وہ اجر نہیں کر ملدا جڑا ایک مول خط کرن والے جو خط کرن والے صحابی نو مقام تے مل دے حضرت محترم امام حسین رضی اللہ تعالی عنہ صرف صحابی نہیں امام حسین صحابی بھی یہ اہل بیت اطہار بھی چون جی اس طرح اجر دی گل کریے تے ناپ تولدا تے میں ساڈی ساڈی اوقات ہی نہیں ساڈی مثال ہی نہیں ساڈی حیثیت ہی نہیں کہ اسی ناپ تول کر سکیے لیکن اتنا کہہ سکتے ہیں کہ باقی صحابہ کرام تھے اور باقی شہیداں تھے بھی اللہ کریم نے اپنے جلوے تے کھولے اور حسین نو جڑے جلوے وکھائے وہ وکھرے جلوے وکھائے علی اکبر نو جڑے جلوے وکھائے وہ وکھرے جلوے وکھائے حضرت اونو محمد نو جڑے جلوے وکھائے وہ وکھرے جلوے وکھائے حضرات محترم دس محرم دا دن آ گیا امام علی مقام سارا دن لاشیں مزدور کرتے رہے پھر آپ دا جوان سال بیٹا
حضرت شہزاد علی اکبر اجازت دے منگدے نے ابو جی مینوں اجازت دیو میں نانے دے دین دے جھنڈے دی بلندی واسطے جانا چاہنا فرمایا میرا بیٹا جاتے نوں اجازت تھی حضرت محترم میں کون اجازت دے منگدا اے ایو بندہ اجازت دے منگدا نے جیہدے چہرے وچوں نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے چہرے دیاں جھلکیاں نظر آندیاں نے جیہدیاں زلفاں نبی کریم جیسیاں جیہدیاں اکھاں نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے نال ملدیاں نے امام علی مقام نے اپنے استوار صاحب بیٹے نوں اجازت فرمائی فرمایا بیٹا تو میری زندگی ہے تو میری متاع ہے تو میرا اساس ہے تو میرا اوشیش ہے جنہ وچ میں نبی پاک دی زیارت کرنا لیکن میرے بیٹے جدو نبی پاک دے دین دی ضرورت ہے جا میں تو اللہ دے حوالے کرنا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت زندہ باد حسینیت زندہ باد حسینیت زندہ باد اخنی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اکھدی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین علماء اہل سنت زندہ باد حضرت شہزادے علی اکبر میدان کارزار دے اندر اترے کوفیاں نو اس طرح محصول فنار کیتا جس طرح کاجر گلی دی طرح کرتے جانے مل آخر پیاس کا غلبہ ہویا آواز دیتی یا اللہ تا گھوڑے نو واپس پلٹایا تے امام حسین دی خدمت دے اندر حاضر ہوئے عرض کیتی ابو جان اگر تھوڑے جا پانی مل جانا نا میں انہاں نو اج مزہ چکا فرمایا بیٹا اج تیرا باپ اللہ دی تقدیر دے فیصلے تے راضی ہے بیٹا جے تنو پیاس ستا رہی ہے اے زبان میں کدی نبی پاک دی زبان چوسی سی تو اج میری زبان چوس سبحان اللہ اپنی زبان چوسوا کے شہزادے علی اکبر نو پھر اللہ دے حوالے کیتا میدان کارزار دے اندر حضرت شہزادے علی اکبر اترے کئی کوفیاں نو واسطے فنار کیتا بالاخر جان میں شہادت نوش کر دین حسین قریب روان آلیے حسین آ کے اپنے بیٹے دا لاشا لے جا حضرات محترم یزیدیاں نے بد نہاد یزیدیاں نے حضرت شہزادے علی اکبر دی لاش تے گھوڑے دوڑانے شروع کر دتے تصور فرماؤ بدتمیز آدمی سی جن اس کی قدر ہی نہیں کی حضرات محترم جس کاغذ دے ٹکڑے تے روزے دی تصویر ہو ایمان والا برداشت نہیں کر سکتا کہ اس کو زمین تے ڈگے زمین تے سُلے اور زمین تے پئی ہوئے تو اٹھا کے چومے گا انہوں دھوئے گا انہوں خوشبو لاوے گا اس کو اسی جگہ تے رکھے گا میرے دوستو ایتھے کاغذی تصویر نہیں شہزادے علی اکبر دی ذات گرامی ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جا کے چادر پھیلائی امام دی لاش شہزادے علی اکبر دی لاش کو دوتے رکھی تے شہزادے علی اکبر دی پوٹیاں چاہ کے جدو بن بن کے حضرت امام حسین چان لگے حضرات ایک اچھڑی جدو امام حسین نے غمان دی چاہی چان تو پہلے سر سے اکثر وال تے داڑی دے اکثر وال کھالے سن جدو بن جائی تے سارا سر بھی کالا ہو گیا چٹا ہو گیا اور ساری داڑی بھی چٹا ہو گیا لیکن کوئی مورخ یہ نہیں بیان کرے گا کہ اس موقع سے امام حسین کی آہ نکلی ہوئے امام حسین کے افسوس سے کلمے آکھے اور امام نے آکھے ہوئے میرے تے ساری مصیبت آ گئی ہیں میرے تے سارے غم و علم آ گئے ہیں امام علی مقام نے اس مقام تے بھی صبر کی تے اور اتنا آکھے انا للہ و انا الیہ راجعون بے شک ہم اللہ کے لیے ہیں اور اسی کی طرف لوٹ کے جانے والے ہیں میرے دوستوں میرے بھائیوں بندہ بڈھا ہوتا ہے تو بال چیتے اس طرح نہیں ہوتے کوئی ایک لمبی تبدیلی ہے جڑی انسان جس کو گزرتا ہے لمبی تبدیلی ہے انسان دے ایک بار چیتا ہوا دو بار چیتے ہوئے چار بار چیتے ہوئے
15 साल 20 साल 25 साल गुजरते फिर जाके इस तब्दीली का अमल मुकम्मल होता है, बल्कि फिर भी मुकम्मल नहीं होता, यह सिलसिला चलता रहता है। मेरे दोस्तों, जेड़ी तब्दीली मेरे तेरे भी 30 सालों में आती, वो 30 सालों की तब्दीली एक लम्हे में इमाम हुसैन के अंदर बीत गई। तसव्वुर फरमाओ, तसव्वुर फरमाओ कितनी बड़ी तब्दीली गुजर गई, लेकिन इमाम ने लब खामोश थे। हाँ, इतना है कि जिक्र कर रहे हैं, अल्लाह नू याद कर रहे हैं, अल्लाह नू याद कर रहे हैं, अफसोस नहीं पे करते। सब्रो सबाब था वो हमालिया बन के खलोते। दोस्ताने मोहतरम, वाला ने शिकायत ला दी, वाला ने दस दिता अंदरों अंदर कितनी बड़ी तब्दीली, अंदरों अंदर कितनी बड़ी तब्दीली हो गई। हुसैन के सबक वेख के नफल पढ़ने, नफल पढ़ के फिर कहते सन बैतुल माल दे दरों दीवार गवाह रहना, जेड़ा माल अल्लाह दे रस्ते विच आया सी अली ने अल्लाह दे रस्ते विच दे दिता है। आज मेरे दोस्तों, इस सैयद शुहादा दे जलसे दे अंदर असीं भी किले वाली मस्जिद तो गवाह बना के कह रहे हैं, किले वाली मस्जिद गवाह रहना, किले वाली मस्जिद दे दरों दीवार गवाह रहना। ये दिल भी हुसैन Yeah.
बहुत शुक्रिया। अल्लाह पाक तुम सारे मुसलमान रखे।